اور بیٹا ڈگری چھوٹی بھی ہوئے حسن سلوک وڈا ہونا چاہیے بیٹے دریا دل بن اخلاق دا بادشاہ بن بیٹے پی جانا سکھ بیٹے زخم سہ کے بھی دعا دینا سکھ اے حضرت یوسف علیہ السلام دے بارے اللہ پاک نے کی فرمایا اللہ پاک فرماندے نے جدوں ایک جوانی دی عمر جو پہنچے نا آتیناہو حکمہ و علمہ توجہ رکھنا اللہ فرماندے نے اسی حضرت یوسف نو حکمت بھی عطا فرمائی اسی حضرت یوسف نو خاص علم بھی عطا فرمایا حضرات ذی وقار حسن سلوک دے نال پیش آنا اے امر ربی ہے یعنی لوگاں دے نال اچھا چلنا اے اللہ پاک دا حکم ہے سلوک دا معنی ہوندا ہے سین تے پیش پڑی دی ہے سلوک دا معنی ہوندا ہے عربی اندر سلکا یسلکو یا من سلکا طریقن اے دا معنی ہوندا ہے چلنا حسن سلوک دا معنی ہے کہ بندہ جے نال بھی چلے سونا چلے سونا کردار اپنا پیش کرے سونا رویہ اپنا پیش کرے اور جڑا بھی کوئی معاملہ کرے نا میرے ال دیکھو بیٹا تواڈے نال کوئی سفر کرے تانوں کوئی کال کرے تواڈے کولوں کوئی وعدہ لوے یا تسی کسے دے بھانجے ہو کسے دے بھتیجے ہو کسے دے بیٹے ہو کسے دے باپ ہو اے جڑے تسی ایک چین دے اندر جکڑے ہو نا جے نال بھی معاملہ کرنا ہے بڑا ہی سونا کرنا ہے جے نال بھی سلوک کرنا ہے مل کے بولو بڑا ہی سونا کرنا ہے یہ رب دا حکم سمجھ کے کرنا ہے اور یاد رکھیا جی اے جڑا حسن سلوک ہے نا بیٹے بہت بڑا چراغ ہے اے بہت بڑا دیوہ ہے اے دی روشنی جنی ودا لویں گا اللہ پاک تیری زندگی دے نیرے انہیں ہی ختم کر دے گا تے امریکہ چھڑ کے پاویں پوری دنیا دا پتر ویزا لے لے جے تو بد سلوکی کرنا ہے نا بھڑا رویہ رکھنا ہے نا تے اے میں کوئی جنوراں تے درندیاں والیاں حرکتاں کرنا ہے نا بیٹے پھر بیت اللہ دی چھت تے بھی جا کے بہ جا اوتھوں بھی اللہ تبارک و تعالی نے تینوں مردود کر کے تے واپس لٹا دینا سارے دین دا میں تواڈے کے خلاصہ رکھتا ہے پھر گزارش کراں گا بیٹھ جاؤ گردناں نہ پھلانگو جتھے جگہ ملدی ہے بیٹھ جاؤ تو جو میرے بل حسن سلوک اے بہت بڑا چراغ ہے اے بہت بڑا دیوہ ہے اور اے حسن سلوک بہت بڑی طاقت ہے اور اے جڑی ہے نا بد سلوکی ادھر ویکھیو وڈن پینا غصے چ رہنا دلاں چ بغض پالنے لڑائی جھگڑے دا ذہن رکھنا اے میرے بھائیو نیرا نیرا ہے اور اے نیرا ہر گھر چ وڑ گیا ہے ہر تنظیم چ وڑ گیا ہے اور اس نیرے نے ساڈا بیڑا غرق کر دیتا ہے روشن راتاں بھی ساڈی زندگی دیاں طریق کر دتیاں نے لو جی چونکہ وقت بہت تھوڑا ہے میں قرآن پاک دے 30 پاریاں اندر جننے لوگاں دی سیرت پڑھی ہے نا جڑی اللہ نے قرآن شریف چ بیان کیتی ہے اسی فلاں نبی نو رتبہ دیتا اسی فلاں رسول نو رتبہ دیتا بیٹے توجہ اسی فلاں ولی نو رتبہ دیتا اچھا وہ اللہ نے رتبے دے کے جتھے پھر اینڈ کیتا ہے نا جا کے اللہ اللہ توجہ اگے پھر اللہ تعالیٰ ایک آخر تے نا ایک جملہ اپنے قرآن اندر اللہ نے بیان فرمایا اللہ فرماندے نے ایناں نو جڑا رتبہ ملے ہے نا شان ملے ہے نا کذالک نجزی المحسنین جڑے ساڈے بندیاں نا حسن سلوک کردے نے اسی انہاں نو ایہو جیاں ہی جزاواں دینے ہاں اسی پھر انہاں نو انجی بلند رتبے دینے ہاں اور بیٹا ڈگری چھوٹی بھی ہوئے حسن سلوک وڈا ہونا چاہیے بیٹے دریا دل بن اخلاق دا بادشاہ بن بیٹے پی جانا سکھ بیٹے زخم سہ کے بھی دعا دینا سکھ اے حضرت یوسف علیہ السلام دے بارے اللہ پاک نے کی فرمایا اللہ پاک فرماندے نے جدوں ایک جوانی دی عمر جو پہنچے نا آتیناہو حکمہ و علمہ توجہ رکھنا اللہ فرماندے نے اسی حضرت یوسف نو حکمت بھی عطا فرمائی اسی حضرت یوسف نو خاص علم بھی عطا فرمایا کیوں فرمایا کذالک نجزی المحسنین کیونکہ میرا جڑا یوسف سی نا اے حسن سلوک کرنے والا سی لاہوریو ایڈا بڑا جگرا لاہور چ کسے بندے دا ہے تے مینوں پیش کرو بھائی صاحب بھرا ہے نا سامنے
تے حضرت یوسف دے کول بہ کے کہندے نے حضرت یوسف نے پوچھیا نا انہاں کولوں تھوڑا کہ دسو حالات و واقعات تے کہن لگے اے بنیامین بھی چور ہے تے دا بھرا بھی چور سی سامنے بہ کے چور آکھیا تے حضرت نے VIP مہمان خانے اندر ٹھہرایا ہے تے جنہ بھراواں نے کھوج سٹیا سی نا توجہ میرے ول بچیا جے بیٹھیاں بیٹھیاں گل سمجھ آ گئی نا تے زندگی نور نہ بھر جڑی ہوں 20 سال بعد تینوں گل سمجھ آ متھے دا وٹ چھڑ دے جی اللہ نے تینوں تھوڑی جی کوئی جوانی دیتی ہے پیسہ دیتا ہے پتر حسن سلوک کر بیٹے اچھا طرز عمل اختیار کر اپنی زبان بہتر کر اے بڑی طاقت ہے اے بڑی پاور ہے اے بڑی روشنی ہے کیڑے چکراں چ پے گئے ہیں کدی مٹھے تے وٹ پیاں بھی زندگی چ خوشی آئی ہے جنہ نے حضرت یوسف علیہ السلام نو کھو اندر سٹیا ہے نا واہ میں یوسف تیرے تو قربان جاواں ایڈا اس نے سلوک کرنے والا حاجی صاحب کھواں چ سٹن والے بھراواں نو بھی حضرت یوسف نے معاف فرما دیتا ہے تے انہاں نو آکھیا تہاڈا کوئی قصور نہیں نزغ الشیطان بینی و بین اخوتی اے بھراوو تہاڈا بھی کوئی قصور نہیں تے میرے تے معصوم دا قصور ہے ہی کوئی نہیں سی یہ سارا بیڑا گرک شیطان دا ہویا ہے لوگوں ماں نے صدا نہیں جے رہنا میرے حل ویکھیو باپ نے صدا نہیں جے رہنا اچھی بولو بھراواں نے صدا کنے نمازی دفنا لے جے تے ویسے تسی تعداد اندر ہے بھی کنی ہو کہ آپس اندر ہی لڑ لڑ کے مر دے ہو ایک دوجے دیاں لتاں کھچ دے ہو حسن سلوک بہت بڑا چراغ ہے حسن سلوک بہت بڑی طاقت ہے ہن میں تہاڈی توجہ ویکھ کے بخاری دا واقعہ تانوں سنانا ہے ذرا سونے نبی پاک تے سونا جا کر کے درود نہ پڑھ لئیے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جنہ دی اسی امتاں انہاں دا حسن سلوک دیکھیا جے کنے سونے چلے نبی پاک اپنیاں نال وی بغانیاں نال وی کافراں نال وی تے دشمناں نال وی نبی علیہ السلام نے ایک جنگ دے موقع تے سن تے رسول پاک علیہ السلام صحابہ کہن لگے اللہ دے نبی اللہ دے رستے چ تے نکلے ہاں تے وضو واسطے بھی پانی کوئی نہیں تے پین واسطے بھی پانی کوئی نہیں پتر چرگے مرگے کھانا ہے فریجاں پریاں نے پھر بھی گلے شکوے ختم نہیں ہوندے نبی دے یار ویکھو کہن لگے اللہ دے نبی وضو جوگا بھی پانی کوئی نہیں تے مل کے بولو پین جوگا پانی نہیں آپ نے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ نے بھیجیا آپ میں جاؤ علی اپنے نال ایک ساتھی نو لے جاؤ تے کتیو پانی لب کے لے آؤ او گئے لمبا سفر کیتا رستے چ نہ ایک عورت ملی انہیں نہ مشکیزی اپنے اونتے 2 دھرے سن تے انہوں لے آئے واقعہ مختصر وہ عورت بڑی پریشان سی انہیں جدو مشکیزیاں دا منہ کھولیا نا صحابہ نے ماشاءاللہ اللہ پاک نے موجزے دا ظہور فرمایا صحابہ دے جانوراں اونٹھاں نے بھی پانی پی لیا حضرات صحابہ کرام رضوان اللہ حضرات صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے اونٹھاں بھی پانی پی لیا صحابہ نے مشکیزے بھی پڑھ لے صحابہ نے وضو بھی کر لے غسل بھی کر لے صحابہ نے پانی بھی پی لیا حدیث پاک اندر میں پڑھیا بخاری اندر صحابہ بیان کر دینے پانی کٹن دی بجائے مشکیزی اندر پہلے نالوں بھی زیادہ ود گیا تے جدوں عورت جان لگی نا تے رسول پاک علیہ السلام نے فرمایا بی بی ویکھ لا اسی ایک قطرہ نہیں ہوں تیرے پانی دا گھٹ کیتا صحابہ نو آکھیا بھئی تواڈے کوئی راشن پیا کوئی تھوڑی جی اجوا کھجور لے آیا کوئی جو لے آیا کوئی ستو لے آیا نبی علیہ السلام نے انج پنڈ بھر کے نا اس کافر عورت دے اونٹ تے رکھ دتی اپنے علاقے جو واپس گئی اینی طاقت یار 1 منٹ دا صبر نہیں ہوندا تیرے کولوں ایک 2 منٹ زبان منہ چ نہیں پہ سکتی کوئی تھوڑا جہا بیٹے صبر نہیں ہو سکتا وہ عورت جدوں اپنے علاقے چ گئی تے گھر والے آکھیا علاقے والے آکھیا پہلے تو چھیتی آ جاندی سی اج تو بڑی جلدی آ گئی ہے پہلے تو بہت جلدی آندی سی اج بہت زیادہ تاخیر ہو گئی ہے وجہ کی ہوئی انہیں آکھیا آج میں ایسے بندے کولوں ہو کے آئی ہاں میں ایہو جہا بندہ کدی زندگی چ نہیں ویکھیا تے میں اللہ دی قسم چوک کے کہنی ہاں وہ عام انسان نہیں وہ اللہ پاک دا رسول ہے اور میرے بیٹا ہر کسے دے ہتھی پینا جھگڑنا بیٹے کوئی عزت والی بات نہیں ایسے میٹھے بول بولو کوئی کہہ کہ واقعی یہ دیاں رگاں وچ کسے پاک باپ دا خون ہے کسے اچھے خاندان دا خون ہے
خیر صحابہ کرام پھر اس علاقے دے اندر جا کے جہاد بھی کرتے سن تے جس بی بی نے پانی دے چند قطرے دیتے سن اچھی بولے سارے بولے او دے قبیلے تے حملہ کر دے تے بی بی نے آکھیا ویلو انہاں نے پانی دے چند قطریاں دا کنا حیا کیتا ہے صحابہ دا تے نبی پاک دا حسن سلوک ویکھ کے او دا پورا قبیلہ ہی مسلمان ہو گیا ہے او بھائی ٹھیک ہے دولت اندر طاقت ہے پر حسن سلوک جنی طاقت نہیں شہرت اندر طاقت ہے عہدے اندر طاقت ہے نشے اندر طاقت ہے لیکن سب نالوں زیادہ روشنی اور طاقت بیٹے اللہ نے تیرے اندر ایک ملکہ رکھے ہے آخر حد تک حسن سلوک نہ پیش آیا کر اور ساڈا رویہ کی ہے ایک وڈیری جی مائی اے نبی علیہ السلام دا کردار ہے کہ کافر عورت دے نال حسن سلوک وہ بیچاری سڑک کنارے بیٹھی ایک پٹھان قریب تو گزریا گھر دا کھلا ڈلا سی انہیں آکھیا بی بی کی مسئلہ انہیں آکھیا میں بیارو مددگار اپنے گھر لے گیا او دے کمرے چ سائڈ تے رہن لگ پئی ایک دن گزر دیا انہیں پٹھان بھائی نے پوچھیا بی بی کی خالے تو کیوں سڑکاں دے دھکے کھا رہی ہیں انہیں آکھیا میرا خامد فوت ہو گیا دو میرے بیٹے سن میں کم کاج کر کے انہاں نوں پالیا تے گھر ویچ دیتا ایک میرا بچہ جڑا ہے وہ گھر ویچن تو بعد کینیڈا ٹر گیا جدہ سعودیہ ٹر گیا تے میں سڑکاں دے دھکے کھا رہی ہوں ساڈے پشاور دے ایک بہت بڑے شیخ الحدیث نے وہ فرماندے نے ایک عورت گھر چ کم کردی ہوندی سی تے کدی کدی نہ کلی بیٹھی بیٹھی رو پیندی ہوندی سی تے انہیں ایک دن پوچھیا کہ کیوں رو پینی ہے انہیں آکھیا وجہ اے کہ میں اپنے پتر نوں بڑا پڑھایا لکھایا ڈاکٹر بنایا تے انہیں ڈاکٹر عورت نے شادی کر لئی تے چونکہ میں ایک دیہاتن درویش جی عورت سا میں پرانی سا انہوں نے گھر کے سارا نواں سامان لے آ کے رکھیا تے انہوں نے گھر چوں میرا پرانا سامان بھی کٹ دیتا تے مینوں بھی انہوں نے گھراں چوں کٹ دیتا اور ڈاکٹر بیوی نے آکھیا یا ماں رکھ لے یا مینوں رکھ لے تو میرے پیارے بھائیوں میں آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر الحمدللہ پوری دنیا تے موو کرنا میرا ترلا سمجھ لو خطبہ گھٹ سمجھیا جے میرا ترلا سمجھ لو اپنے متھے دے وٹ چھڑ دیو غصہ چھڑ دیو اور ماں باپ نو رولانا ستانا چھڑ دیو اے سکا پرا تیرا شریک نہیں تیرا پرا اے ماں جایا وڈا تے بالکل باپ جنی عزت دیا کر جیڑا بندہ حسن سلوک کرتا ہے نا اچھا سلوک کرتا ہے نا پھر رب اگے دعا کرتا ہے اللہ پاک انہوں ضائع نہیں کر دے آئیے میں صرف ایک دو واقعہ سنا کے انشاءاللہ بات ختم کرنا کڈا معروف تسی واقعہ سنے ہیں سیدنا موسیٰ علیہ السلام دا جدوں سیدنا موسیٰ علیہ السلام مدین دے کھو دے گئے نا میں بھی ماشاءاللہ ایک دفعہ کیا تے اللہ پاک تانوں بھی اس کنویں دی زیارت نصیب فرمائے اجے بھی نا سعودی عربیہ چنا قریہ شعیب علیہ السلام ہے اتھے مدین دا کنواں موجود ہے حضرت موسیٰ علیہ السلام جدو اتھے پہنچے تے سارے نا اپنے اونٹھاں نوں پانی پلا رہے نے تے دو بچیاں سائڈ تے کھڑیاں نے ہن جیڑا استدلال میں کرنا ہے جیڑی گل میں سمجھانی ہے توجہ فرمانا حضرت موسیٰ علیہ السلام نے نا انہاں کولوں نا ایک سوال کیتا اور قرآن پاک نے سوال بھی نقل فرمایا ہے قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير سیدنا موسیٰ علیہ السلام فرما دینے بچیو تسی پانی کیوں نہیں جے پلان دیا تے بچیاں نے جواب اندر جڑا حضرت موسیٰ علیہ السلام نو پیغام دیتا ہے بچیاں سیدنا موسیٰ علیہ السلام نو جواب اندر کہن لگیاں اصل اندر گالے وے کہ اے طاقتور لوگ نے تے بڑے لوگ نے اے اس علاقے دے وڈیرے لوگ نے پہلے پانی پلا لین گے تے آخر تے اسی پانی پلاواں گیاں تے حضرت موسیٰ علیہ السلام نو پتہ کی کہندیاں نے اے باپ اے ساڈا بڈڑا ہویا تے ویر نہیں ساڈا کوئی باپ اے ساڈا بڈڑا ہویا جسے وچ کمزوری اسی دوویں بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی
اے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا اس گل پاروں کے باب ساڈا ایکو رب دسیندا سیدنا موسیٰ علیہ السلام نے جدو اینی گل سنی تے رب دا قرآن آندا ہے فَسَقَا لَهُمَا ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ حضرت موسیٰ علیہ السلام نے انہوں پانی پلایا پانی پلان تو بعد بچیاں ٹر گئیاں انہاں وال مڑ کے بھی نہیں ویکھیا انہاں نال گل بھی کوئی نہیں کیتی حسن سلوک کیتا قوت تے طاقت دے نال انہاں نو پانی پلا دیتا اونٹاں نو پانی پلا دیتا ثم تولا الی الظل رب دا قرآن کہندا پھر سیدنا موسیٰ ایک سائے تلے جا کے بیٹھ گئے کلے بیٹھ گئے بچیاں نہ حسن سلوک کر کے کلے بیٹھ گئے ادھر کوئی للچائی نظر نہیں انہاں کولوں کوئی لالچ نہیں تے حسن سلوک کر کے آندے نے رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ سونیا جیڑی تو بھلائی میرے نصیب اندر کیتی ہے میں تیرا موسیٰ اس بھلائی دا محتاج ہو گیا اللہ میں اس خیر دا محتاج ہو گیا اللہ او خیر مینوں عطا فرما دے لاہوریوں میں دسنا چاہنا غریباں دے کام آیا کرو محتاج دے کام آیا کرو بیوہ عورتاں دے کام آیا کرو تے کسے وال للچائی نظر نہ رکھیا کرو ادھر ویکھو محلے چ کسے دا کام کر دیو نہ کسے غریب دا کام کر دیو عالم دا کام کر دیو یا کسے دے نال حسن سلوک کر لو پھر کرنا ہے وے مصلا بچھا لیا کر کلا بہ جیا کر تے آکھیا کر رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ میں تیرا امر ربی سمجھ کے حکم سمجھ کے انہاں نال اچھا سلوک کر دیتا ہے تے اللہ پاک جڑی بھلائی تو میرے نصیب اندر کیتی ہے اللہ میں محتاج ہو گیا تے مینوں عطا کر دے سیدنا موسیٰ علیہ السلام نے دعاواں کیتیاں نے اللہ تبارک و تعالی نے روٹی بھی دیتی ہے بوٹی بھی دیتی ہے روٹی پکان والی بھی دیتی ہے تے اللہ تبارک و تعالی نے سیدنا موسیٰ علیہ السلام دے سر تے نبوت والا تاج بھی رکھ دیتا ہے ساڑھے پرابلم ہے کہ اسی بغیر لالچ تو حسن سلوک نہیں کر دے پہلی تے گالے 90% حسن سلوک رہ ہی نہیں گیا جن نے حسن سلوک کرنا بھی ہے نا بس وہ دی لالچ ہے کہ دنیا دا فائدہ کی اور یار سارا فائدہ چھلڑا دا نہیں سارا فائدہ دنیا دے ٹکیاں دا نہیں اپنے رب کولوں بھی شاباش لیا کر لو پہلی بات میں تو آڑے سامنے جوانوں واضح کر دیتی ہے کہ اپنے رشتہ دارانہ حسن سلوک کرو غریبانہ حسن سلوک کرو اپنے بیگانیاں حسن سلوک کرو تے مل کے بولو صلہ کے دے کولو منگنا ہے رب انی لما انزلت الی من خیر فقیر اینو پلے بن لے تے کثرت دے نال پڑھیا کر سورہ فاتحہ پڑھن تو بعد پڑھدا رہیا کر رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ میں سب دا بھلا کرنا سب دی خیر کرنا اللہ مینوں بھی خیرات عطا فرما دے حضرات عزیز وقار جیڑا بندہ حسن سلوک کردا ہے اللہ پاک دیاں ساریاں ضرورتاں پوریاں کردا ہے اللہ انہوں ساریاں برکتاں بہاراں عطا کردا ہے اچھا رب نہ کرے اللہ دی حکمت ہے نا کسے ویلے او دے تے کوئی تنگی آ بھی جائے مشکل آ بھی جائے پریشانی آ بھی جائے اللہ پاک دے حسن سلوک دی قدر کر کے اپنے بندے نوں پریشانیاں چوں نجات عطا کر دیندے نے کڈا مرو واقعہ قرآن پاک اندر نبی علیہ السلام نے بیان فرمایا درجنوں واقعات لیکن میں صحیح البخاری دے ایک واقعے والی اشارہ کرنا جانا کنا مرو واقعہ سن دے رہی دی ہو تین بندے غار اندر چلے گئے غار دا دروازہ بند ہو گیا ایک کہندہ یا اللہ میں بڑھے ماں باپ نال حسن سلوک کردہ رہا میرے باپ دیاں ہڈیاں کمزور سن تے ماں بھی میری بڑا پہ دی عمر اندر سی میں ایک دفعہ ساری رات انہاں دے
सराने दुध दा प्याला लैके खड़ा रहा वा। अल्लाह सोने मेरा हुस्ने सलूक पसंद है ते सानू रिहाई अता कर दे। दूसरा कहंदा या अल्लाह मैं एक औरत दे नाल हुस्ने सलूक कीता है, और बदी वास्ते तैयार हो गई, बदकारी वास्ते तैयार हो गई, उन्हें अपना आप मेरे ते पेश कर दिता, पर या अल्लाह मैं उहदे नाल हुस्ने सलूक कीता है, ओदी इज्जत नू दागदार नहीं कीता। अल्लाह तेरी खातर ओदी इज्जत नू भी बचाया ते ओदी जरूरत नू भी पूरा कीता है। अल्लाह जे हुस्ने सलूक वसांदे ते बाहर निकलदे इहतमाम फरमा दे। तीसरा कहंदा या अल्लाह मैं एक दिहाड़ीदार मजदूर ना हुस्ने सलूक कीता है, वो सारा कुछ छड्ड के टुर गया, लैन आया ते सारा माल डंगर ही लै गया। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह पाक ने इन्हां दे हुस्ने सलूक दा मुल पा के बंदगार चों कढ दिता है ते तिन्हां नूं सलामती दे नाल इन्हां दे घरां अंदर पहुंचा दिता है। सैयदना यूसुफ अलैहिस्सलाम ने भी ये किया, इन्नहु मन यत्तक़ि व यस्बिर फ़इन्नल्लाह ला युज़ीउ अजरल मुहसिनीन। जेड़ा बंदा थोड़ा जिहा सबर कर ले, बेटा मेरे वेखना, थोड़ा जिहा सबर कर जाए वला जाए, इधर देखो वला जाए दर वट जमाना कट भले दिन, थोड़ा जिहा सबर कर ले, तकवा ना छड़े। अल्लाह ताला फरमाते ने, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने यूसुफ ने फरमाया फिर अल्लाह ऐसे लोगों का अजर ज़ाय नहीं करते। अज भी ऐसियां दर्जनों मिसालां तुहाडे मुआशरे अंदर मौजूद ने। तुहानूं एक मैं सऊदी अरेबिया का ताज़ा वाकया सुना देना। एक बाप है, अल्लाह पाक ने बेटियां भी दित्तियां, बेटे भी दिते, बीवी फौत हो गई, बच्चियां दियां शादियां हो गईयां, बच्चियां दियां शादियां हो गईयां, ते सारे ही बाप नूं छड्ड के अलग हो गए। ते जिहड़ी बड़ी बेटी है उन्हें आख्या मैं उस वक्त तक शादी नहीं करनी जिन्नी देर तक मेरा बाप जिंदा है। मैं बाप की खिदमत करांगी ते अपने अल्लाह दे कोलों जन्नत हासिल करांगी। अपने बाप की खिदमत करदी रही करदी रही करदी रही। बिलाखिर जदों बाप का वक्त करीब आया ते बाप ने एक वसीयतनामा लिखिया है, ऐ मेरे बच्चों, ऐ मेरी बच्चियों, जिन्नी देर तक मेरी इस बेटी की शादी ना होए उन्नी देर तक मकान फरोख्त ना करे आजे। लेकिन अल्लाह मुआफ फरमाए, लोगों के दिलों दिमाग अंदर माल दा इन्ना लालच, माल दा इन्ना हरस है। इधरों बाप फौत होया, इन्हों ने मकान नूं फरोख्त ते लगा दिता, मकान फरोख्त कर दिता है। ये खैर घर के अंदर 6 महीने का टाइम मिल गया है। ते जिस बंदे ने मकान खरीदे है ना, 6 महीने जो खत्म होने लगे, ये बच्ची उन्होंने कहन लगी अल्लाह दे वली, ऐ सूरत हाल है, मेरे बाप ने वसीयत लिखी सी ते मैं अपने बाप की खिदमत करती रही हाँ, शादी नहीं की थी। ते जे छोड़ा जिहा होर टाइम दे दे, अल्लाह पाक तेरे लिए आसानियां करेगा, मैं भी अपने घर अंदर चली जावांगी। उस अल्लाह दे बंदे ने जो इन्नी गल सुनी ना, इन्हें अपने बाप वास्ते अपनी जवानी की कुर्बानी दी है। इन्हें अपने बाप वास्ते इन्नी कुर्बानी दी है। और रब दा वली एक ऐसा वली सी, उन्हें मकान की रजिस्ट्री उस बच्ची दे नाम लगा के ते मकान उस बच्ची नूं तोहफे अंदर दे दिता है। इन्नहु मन यत्तक़ि व यस्बिर फ़इन्नल्लाह ला युज़ीउ अजरल मुहसिनीन। मां ने सदा नहीं जे रहना, मेरे हल वेखियो, बाप ने सदा नहीं जे रहना। उची बोलो, भरावां ने सदा। किन्ने नमाजी दफना लै जे, ते वैसे तुसी तादाद अंदर है भी किन्नी हो कि आपस अंदर ही लड़ लड़ के मरदे हो, एक दूजे दियां लत्तां खिचदे हो। हुस्ने सलूक बहुत बड़ा चिराग है, हुस्ने सलूक बहुत बड़ी ताकत है। हुण मैं तुहाडी